بزم علم و ادب دے زیر اہتمام کل 30 دسمبر بروز ہفتہ سن 2023 دن 11 وجے سیالکوٹ پیرس روڈ تے جی پی او آفس دے سامنے شاہ جی پیلس دے وچ بڑی وڈی آل پاکستان علامہ اقبال ایوارڈ دی تقریب ہو رہی اے، جیہدے وچ پورے ملک پاکستان توں بڑے بڑے نامور اور سلیبرٹی لوک تشریف لے کے آؤن گے، جنہاں نے اپنا، اپنے شہر دا، ملک دا ناں روشن کیتا اے۔ جیہڑے جیہڑے طریقے وی، اوہناں دی ایہہ کل حوصلہ افزائی کیتی جائے گی۔ کئیاں نوں تمغے نال نوازیا جائے گا، کئیاں نوں ایوارڈ دتے جان گے۔ فار ایگزامپل، جیویں اک بڑے وڈے سیالکوٹ دے شاعر نیں تنویر احمد تنویر صاحب، جناب محترم ایوب صابر صاحب، اوہناں جیہڑیاں بک لکھیاں نیں، فار ایگزامپل تنویر احمد تنویر صاحب دی کتاب اے تاب سخن، اوہناں نے لکھی اے، کل اوتھے پیش کیتی جائے گی۔ ایسے طرح جنہاں جنہاں لکھاریاں نے یا مصنف یا جیہڑے اینکر نیں وغیرہ وغیرہ، جنہاں نے خدمات کیتیاں نیں ملک پاکستان دیاں، اوہناں نوں کل ایوارڈ اور تمغیاں دے نال نوازیا جائے گا۔ میں بندہ ناچیز نوں وی انویٹیشن ملی اے کہ کل اوتھے 11 وجے میں پہنچاں، کیونکہ پنجابی ماں بولی دی خدمت کرن تے مینوں وی ایوارڈ دے نال نوازیا جا رہیا اے۔ انشاءاللہ جے جیوندے رہے، ساہ چلدے رہے تے کل 11 وجے میں انشاءاللہ سیالکوٹ پیرس روڈ تے جی پی او آفس دے سامنے شاہ جی پیلس پہنچاں گا۔ جنے سیالکوٹ توں ویکھن والے نیں یا ارد گرد توں مینوں ویکھ رہے نیں، سن رہے نیں، تہانوں ساریاں نوں آکھاں گا، آؤ نالے پروگرام انجوائے کرو، کیونکہ کجھ یاداں سانجھیاں ہو جان گیاں تے نالے ویکھ کے تے تہانوں موٹیویشن ملے گی، تہاڈے وچ وی جذبہ پیدا ہوئے گا کہ اسی وی اپنا، اپنے شہر دا، ملک دا ناں روشن کریے۔ میں بڑیاں ساریاں دعاواں کرنا جناب محترم ڈاکٹر سعید الحسن چشتی صاحب، جناب محترم سید اسد رضا کاظمی صاحب، جاوید اقبال بابر صاحب، غلام سرور صاحب واسطے بڑیاں دعاواں نیں کہ اللہ ایہناں نوں مزید عزتاں، عظمتاں تے ترقیاں دے نال نوازے۔ اور میرے بڑے محترم چوہدری نعمت اللہ گھمن صاحب واسطے بڑیاں دعاواں نیں کہ اللہ پاک دی ذات ایہناں دے اس پروگرام نوں کامیاب کرے۔ ایہدے وچ تعاون اے جناب انٹرنیشنل مون لائٹ پبلشر دا اور یونائیٹڈ سکول ایجوکیشن دا اور آفاق آلیاں دا ایہدے وچ تعاون اے۔ اللہ پاک دی ذات اس پروگرام نوں کامیاب کرے۔ اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔ کل انشاءاللہ ملنے آں پیرس روڈ تے شاہ جی پیلس دے وچ۔